کسے میدان نئیں ہاردا۔ تے میں شروع اوہدے نام توں میں گل کرنا چاہنا، سب زندگی دے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو رسولاں، نبیاں تے ولیاں دا رب اے۔ میں منگاں اوہ تھوڑا جو دیندا رجا اے۔ ساغر، بس مینوں تے اینا ای پتہ اے، اوہ میرا خدا اے، اوہ تیرا خدا اے۔ تے اکو شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں، عرشاں اتے جنت سانول، زمین دے اتے ماں۔ عرشاں اتے جنت سانول، زمین دے اتے ماں۔ ساڈے ویر عزت مآب جناب رانا خاور، اس کبڈی ٹورنامنٹ دے مہمانِ معظم۔ اس کبڈی ٹورنامنٹ دے اندر چار کلب ہون گے۔ رانا مجاہد کبڈی کلب 203، بام 203 تے بامقابلہ راجپوت کبڈی کلب 485۔ رانا مجاہد کبڈی کلب 203 تے راجپوت کبڈی کلب 485۔ ایہہ ہن ایہہ دوواں کلباں دا تگڑا ای ٹاکرا ہوئے گا۔ اس توں بعد اگلا ٹورنامنٹ دوسرا سیمی فائنل رانا خاور کبڈی کلب تے 446۔ دوجا میچ ایہناں دوواں کلباں دے درمیان ہوئے گا۔ انٹرنیشنل اناؤنسر رانا افضل یاسر، جی آیاں نوں جی، بسم اللہ۔ رانا خاور، تیرے واسطے سپیشل کہ یار نوں یاری دا مزہ تد ہوندا جد یار نوں یار دی کھچ ہووے۔ ادھروں میں نکلاں، اودھروں اوہ نکلے، ملاپ دوواں دا گلی دے وچ ہووے۔ وچ آ کے وجے تیر جدائی دا، زخم دو ہون تے درد اک ہووے۔ یاری لاؤن دا مزہ ای اوتھے ہوندا جتھے لاشاں دو ہون تے قبر اک ہووے۔ یاری لاؤن دا مزہ ای اوتھے ہوندا جتھے لاشاں دو ہون تے قبر اک ہووے۔ پہلی کبڈی 485 راجپوت کبڈی کلب دے چیتے دی پے گئی کبڈی۔ رانے ولید دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اگے چار جاپھی، کبڈی رانے ولید 485 والے دی۔ کہ مٹی نہ پھرول جوگیا۔ نہیں لبھدے، لال گواچے۔ نمبر 485 راجپوت کبڈی کلب دا۔ کبڈی پے گئی سفیان دی، اگے چار جاپھی راجپوت کبڈی کلب دے، چار جاپھی۔ اگوں راجپوت کبڈی کلب دا چیتا لگا، پر نمبر سفیان دا، پر نمبر سفیان دا۔ کبڈی ذیشان دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی ذیشان دی، اگوں اسد لگ گیا ذیشان۔ ارسلان لالی 483 پکے کھوہ والا ارسلان لالی، ارسلان لالی تے ذیشان، ذیشان، پر نمبر ارسلان لالی دا، پر نمبر ارسلان لالی دا۔ کبڈی پے گئی ساول دی، اگے چار جاپھی۔ کبڈی ساول دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اگے راجپوت کبڈی کلب کھرا کہ کمال کردے او بادشاہو، کدے کسے تے مردے او بادشاہو، یا میں کھلاڑی کمال دا ہاں یا جان کے ہردے او بادشاہو۔ اگوں رانا برار دوجی، پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی رانے ولید دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ دیکھ کیہڑا لگدا کہ اگے رانے ولید دی کوڈی، اگے لگ گیا ارسلان لالی، ارسلان لالی 483 پکے کھوہ والا لالی نمبر۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ اک بوتل دے دینا بس۔ اگلی کبڈی چھوٹے چیتے دی، اگے چار جاپھی، ناں منڈے دا سفیان، اگے چار جاپھی، اک کنی تے ابرار دوجی، اک کنی تے ابرار، اگے 485 راجپوت کبڈی کلب کھرا، 485 راجپوت کبڈی کلب کھرا نکل گیا کنی توں۔ چھیپی، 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 30 سکنٹاں دا سماں۔ جٹ، پر نمبر سفیان دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی ذیشان دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اک کنی تے ارسلان لالی، ارسلان لالی تے ذیشان، ارسلان لالی تے ذیشان۔ کہ جد کٹدا لوہا لوہے نوں، فیر بھانبر مچے چنگیاریاں دا۔ جت ہار مترا حوصلیاں دی ہوندی، مل پیندا نئیں فوکے للکاریاں دا، مل پیندا نئیں فوکے للکاریاں دا۔ ذیشان تے ارسلان لالی، پر نمبر ارسلان لالی دا، نمبر 483 پکے کھوہ والے ارسلان لالی دا۔ میاں ابوبکر 203 والے سٹیج تے آئے۔ میاں ابوبکر، استاد محترم انٹرنیشنل اناؤنسر رانا افضل یاسر بلا لئے۔ میاں ابوبکر۔ کبڈی صابر دی، اگے چار، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی صابر دی، اک کنی تے ابرار، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کبڈی پے گئی ریڈر دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں، 30 سکنٹاں دا سماں۔ کہ ضد کردا اے نا، نئیں سندا سوہنا اے نا، تاں نئیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نئیں سندا۔ فادی جٹ، اگوں لگا جٹ، فادی جٹ، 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 پر نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ کبڈی سفیان دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی سفیان دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اک کنی تے ابرار دوجی، لگ گیا ابرار دوجی، راجپوت کبڈی کلب 485 والا ابرار، پر نمبر ریڈر دا، نمبر سفیان دا، نمبر سفیان۔ کبڈی چھوٹے چیتے دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اگوں لگا رانا عمر، رانا عمر، رضا قصائی دا گوڑھا متر رانا عمر، رانا عمر، رانا عمر، 30 سکنٹاں دا سماں، 30 سکنٹاں دا سماں۔ نمبر جاپھی دا، نمبر رانے عمر دا، نمبر رانے عمر دا۔ رانا نعیم، 485 راجپوت کبڈی کلب دا اک منڈا بھیجیں رانا نعیم، برائے مہربانی۔ اگوں لگا صابر، نمبر ریڈر دا، نمبر۔ نمبر صابر دا، نمبر صابر دا۔ کبڈی رانے ولید دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی رانے ولید دی، اگے چار جاپھی۔ کہ جد کٹدا لوہا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاریاں دا۔ اگے حمزہ گجر، پر نمبر رانے ولید دا، پر نمبر رانے ولید دا۔ کبڈی پے گئی سفیان دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اگے 485 راجپوت کبڈی کلب کھرا۔ نمبر ریڈر دا، اگوں لگا چھیپی جٹ، پر نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ کبڈی پے گئی ذیشان دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی ذیشان دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اوہ لگ گیا 203 والا کامی گجر، گجر تے سفیان۔ بھولے گجر دا چیتا۔ کامی گجر، نمبر کامی گجر دا، نمبر کامی گجر دا۔ کبڈی پے گئی صابر دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی صابر دی، اک کنی تے ابرار دوجی، اک کنی تے ابرار دوجی راجپوت کبڈی۔ اگوں لگ گیا چھیپی جٹ، چھیپی تے صابر، صابر تے چھیپی، چھیپی تے صابر، چھیپی تے صابر۔ وسل دسے گی استاد جی۔ نمبر جاپھی دا، نمبر چھیپی دا، نمبر چھیپی دا۔ کبڈی پے گئی رانے ولید دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ رانے ولید دی ریڈ۔ اگوں لگ گیا 203 والا پٹھا۔ 30 سکنٹاں دا سماں۔ بھولے گجر دا شاگرد، پر نمبر رانے ولید دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی پے گئی 203 والے پٹھے دی، بھولے گجر دے پٹھے دی پے گئی ریڈ۔ اگے چار جاپھی، 485 دے چار چیتے۔ 30 سکنٹاں دا سماں۔ راجپوت کبڈی کلب دے، لگ گیا ہاسا۔ چھیپی، چھیپی، پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی پے گئی راجپوت کبڈی کلب 485 دے چیتے دی۔ اگے چار جاپھی، اوہ لگ گیا ارسلان لالی، ارسلان لالی، 483 پکے کھوہ والا لالی، لالی۔ نمبر ارسلان لالی دا، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کبڈی پے گئی صابر دی، کبڈی صابر دی، کبڈی صابر دی۔ اگوں لگ گیا ابرار دوجی، ابرار تے صابر، ابرار تے صابر۔ زاہد جٹ دی وسل دس دی۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ کبڈی رانے ولید دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ کبڈی رانے ولید دی۔ اگے 203 دا کلب کھرا۔ اگوں لگ گیا چھوٹا سپاں والا، چھوٹا سپاں والا، پر نمبر رانے ولید دا، نمبر رانے ولید دا۔ کبڈی پے گئی سفیان دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اگے اک کنی تے ابرار دوجی، اک کنی تے چھیپی جٹ، پر نمبر ریڈر دا۔ زاہد جٹ دی وسل دس دی، نمبر ریڈر دا۔ اگوں پے گیا، اگوں آ گیا رانا علی، 485 والا رانا علی، راجپوت کبڈی کلب والا رانا علی۔ اگے نکلیا 203 دا پٹھا، استاد بگو گجر دے چیتا، استاد بھولے گجر دا چیتا۔ پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی پے گئی صابر دی، کبڈی پے گئی صابر دی۔ استاد بھولے گجر دا شاگرد، 203 دے کلب دے پٹھے دی پے گئی ریڈ صابر۔ اگوں ابرار دوجی، ابرار دوجی راجپوت کبڈی کلب دا کھڈاری، 485 والا۔ رانے خورشید دا شاگرد ابرار دوجی، ابرار، ابرار۔ زاہد جٹ دی وسل دسے گی کہ نمبر جاپھی دا، نمبر ابرار دا، نمبر ابرار دا۔ کبڈی رانے ولید دی۔ زاہد جٹ نے سمندری کبڈی کمیٹی تے پورا مان کیتا، پوری محنت کیتی۔ کبڈی رانے ولید دی۔ اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ اک کنی تے ارسلان لالی، اوہ لگ گیا 203 والا استاد بھولے گجر دا شاگرد۔ رانے ولید دا، 5 نمبر رانے ولید دا۔ کبڈی پے گئی 203 والے دی، اگے لگ گیا 485 والا چیتا۔ راجپوت کبڈی کلب دا برانڈ، راجپوت کبڈی کلب دا برانڈ کھڈاری لگ گیا جاپھی زاہد جٹ دی وسل دسے گی پوائنٹ۔ اگوں لگا چھیپی جٹ، جٹ، جٹ کے پنڈ دے وچالے آ چونکی، جٹ پٹھیاں کماں دا شوقی۔ نمبر چھیپی جٹ دا، زاہد جٹ دی وسل دس رہی نمبر۔ ساڈے اس ٹورنامنٹ دے اج دے مہمانِ معظم عزت مآب جناب استاد مبین جی آیاں نوں جی بسم اللہ۔ کبڈی رانے ولید دی، اگوں لگ گیا ارسلان لالی، 5 نمبر ریڈر دا، 5 نمبر ریڈر دا۔ ماشاءاللہ ساڈے ریفری زاہد جٹ۔ اگے ریڈ پے گئی بھولے گجر، استاد بھولے گجر، 203 والے دے چیتے دی۔ ناں منڈے دا صابر، کھیڈدا پیا 203 ولوں۔ ڈبل ٹچ، نمبر صابر دا، زاہد جٹ دی وسل دس رہی نمبر صابر دا، نمبر صابر دا۔ کبڈی رانے ولید دی، کبڈی راجپوت کبڈی کلب 485 والے دی۔ اگوں استاد بھولے گجر 203 والے دا شاگرد لگا، 203 والے دا شاگرد، ناں منڈے دا حمزہ گجر، حمزہ گجر تے رانا ولید۔ 5 نمبر 203 والے حمزہ گجر دا، نمبر گجر دا، نمبر گجر دا۔ کبڈی پے گئی سفیان دی، زاہد جٹ دی وسل دس رہی، ناں منڈے دا سفیان، ناں منڈے دا سفیان، کھیڈدا پیا 203 استاد بھولے گجر دے کلب دے ول۔ ناں منڈے دا سفیان، اگے 485 والا لگ گیا ابرار دوجی، ابرار، ابرار تے سفیان، ابرار تے سفیان۔ 5 نمبر استاد بھولے گجر دے شاگرد دا، نمبر 203 دا، نمبر 203 دا۔ اگے پے گئی ریڈ 485 دے چیتے دی، راجپوت کبڈی کلب دی۔ ناں منڈے دا رانا علی، کھیڈدا پیا 485 ول۔ اگوں لگا رانا عمر، رانا عمر تے رانا علی، علی، علی تے رانا عمر۔ 30 سیکنڈاں دا سماں، 485 تے استاد بھولے گجر، 203 والے دا چیتا عمر، عمر۔ 5 نمبر جاپھی دا، 5 نمبر جاپھی دا، 5 نمبر جاپھی دا۔ کبڈی۔ کبڈی پے گئی استاد بھولے گجر دے شاگرد دی، 203 دے پے گئی ریڈ، 203 والے چیتے دی۔ اگے چار جاپھی، 485 دا کلب، 485 راجپوت کبڈی کلب کھڑا۔ استاد بھولے گجر دے چیتے دی، ناں منڈے دا صابر، صابر۔ اگوں لگ گیا چھوٹا چیتا 485 والا، 5 نمبر صابر دا، 5 نمبر صابر دا۔ کبڈی پے گئی رانے ولید دی، کبڈی رانے ولید دی۔ کہ جد وی کہانی ونڈ ہوندی اے، کعبے نوں تے کنڈ ہوندی اے۔ سر دا بھار تے اوہی جانے جیہدے سر تے پنڈ ہوندی اے۔ اگوں لگا حمزہ گجر، 5 نمبر رانے ولید دا، 5 نمبر رانے ولید دا۔ کبڈی سفیان دی، کبڈی استاد بھولے گجر 203 والے دے پے گئی پٹھے دی۔ ناں منڈے دا سفیان، اگے 485 دا پورا کلب کھڑا، راجپوت کبڈی کلب اگے کھڑا، 485 دا کلب۔ اک کنی تے ابرار، اک کنی تے ابرار دوجی، پر سینٹر چوں نکل کے لگا علی۔ 5 نمبر سفیان دا، زاہد جٹ دی وسل دس رہی نمبر سفیان دا۔ جی آیاں جی بسم اللہ، استاد مبین جی آیاں جی بسم اللہ۔ ایہناں دے نال نال عزت مآب جناب رانا خاور جی آیاں جی بسم اللہ۔ استاد ببو گجر 203 والا جی آیاں، 214 والا استاد ببو گجر جی آیاں جی بسم اللہ۔ 214 والا آ گیا استاد ببو گجر۔ عدنان باٹھ توں جی آیاں جی بسم اللہ، عدنان۔ جی آیاں نوں جی، بسم اللہ تے استاد ببو گجر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا کسے میدان نہیں ہردا۔ اج چک نمبر 485 گابے، ضلع فیصل آباد، ویلکم کہنے آں۔ بہت بہت شکریہ رانا خاور سلیم کپتان سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ایہہ ٹورنامنٹ جاری آ۔ اور اج دیاں ساریاں گلاں سپورٹس نواں لاہور، پنجاب کبڈی ٹی وی والے ویر مہر عثمان اشرف صاحب گلاں کوریج کردے پئے آ۔ اور پہلا مقابلہ چک نمبر 203، استاد بھولا گجر اور دوسری سائیڈ تے استاد رانا خورشید راجپوت کبڈی کلب 485۔ پہلا مقابلہ ہون جا رہیا رانا سبحان جاوید، رانے جاوید فوجی باکسر دے پتر دے نال نال رانا خاور، رانے جاوید دا ببر شیر، رانا سبحان شاہ زیب، عبدالحئی دا پتر دھان ٹوکا اور طلحہ اکرم، بلال اکرم، زبیر اکرم، شانی AK-47، Rana غفران، ایہناں ویراں نے اج دا میلہ ترتیب دتا۔ اور ایہہ میلہ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق جاری آ۔ جیہڑے اینے ٹائم نال میچ شروع ہوندے آ نا، ایہہ سمندری کبڈی کمیٹی دا ہی کم آ، نہیں تے اگے کوڈی شام نوں شروع ہوندی سی، نھیرے چ مکدی سی۔ بھائی زاہد جٹ ماشاءاللہ بہت محنت کر رہیا اس میلے واسطے۔ بہت بہت شکریہ ایہناں ویراں دا۔ استاد عدنان باڑ صاحب تشریف لے کے آیا۔ عدنان باڑ جی، ویلکم کہنے آں، بہت بہت شکریہ۔ اور بگو گجر نوں ویلکم کہنے آں۔ اور میرا ویر رانا منیب اللہ، رانا سپورٹس ظفر چوک والے، رانا عرفان صاحب، بھائی رانا وسیم جی، بہت بہت شکریہ۔ اور میرا ویر فوجی صفدر وی آ کے سواد لے رہیا، بابے آ رہے آ، رانا جاوید صاحب۔ اور ساڈے اج دے مہمانِ خصوصی میرے نال عزت مآب جناب 485 دا فخر رانا مبین صاحب تشریف فرما۔ ایہناں ویراں دی آمد دا بہت بہت شکریہ۔ تھوڑی دیر توں بعد بینک منیجر ساڈے رانا اکمل صاحب اور رانا عثمان جنرل کونسلر، ایہہ مہمانِ خصوصی آ رہے آ۔ اور انشاءاللہ، انشاءاللہ بہت ہی سوہنا پربندھ کیتا ایہناں ویراں نے۔ اور استاد عبدالغفور، استاد بھولے گجر دا استاد وی آیا، ویلکم کرنے۔ غلام رضا قصائی، استاد گنگا فیر تینوں پتہ برانڈ آ، وڈا استاد آ۔ بہت بہت شکریہ۔ اچھا، بھاویں آپاں بندے تھوڑے ہی آں، رانا زبیر، بھاویں آپاں بندے تھوڑے، اک واری ادھلے من دی سمندری کبڈی کمیٹی دے واسطے تاڑی مار دیو ذرا زوردار۔ بہت شکریہ رانا آصف ساؤنڈ سسٹم، چک نمبر 481 سمندری، اچھی آواز مہیا کرن تے بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ اگلا میچ کیہدا اے یار خاور؟ 446 کاکیال تے 486۔ ویلکم۔ اور استاد عدنان جٹ نہیں آیا نہال چک والا؟ I miss you. لو جی، ایدھر ریڈ پے گئی آ میاں ابوبکر۔ آہ کہندے بھولے گجر دا پٹھا وا، ایہہ سرور بھوری دا بھرا۔ اگوں منڈا ڈکن دیاں ٹرائیاں پوریاں کردا پیا رانے خورشید دا پٹھا محمد ذیشان۔ کون لگا؟ وہاب جی، اچھے بھی۔ وہاب، ایدھر آ جا، اگر 485 دا کوئی وی منڈا ہے نا، میرے کول آ جاؤ یار، پلیز، اک جنا۔ کبڈی رانے ولید دی، کبڈی رانے ولید راجپوت کبڈی کلب 485 والے رانے ولید دے اگے۔ 4 جاپھی 30 سیکنڈاں دا سماں، پر نمبر رانے ولید دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی سفیان دی۔ کبڈی سفیان جٹ تے 499 والا منڈا۔ زندہ باد جی۔ رانا سبحان آ، طلحہ کہندا شرٹاں سپانسر کیتیاں جا رہیاں۔ آہ بھولے گجر نے منڈا پتہ نہیں کتھوں کڈھیا، منڈے نے بمب کڈھتی کوڈی چ۔ نمبر سفیان جٹ دا، نمبر بھولے گجر دے پٹھے دا۔ آ گیا منڈا فیر، چل وی راجپوت پریوار دا۔ ساجد، منڈے دی ریڈ ویکھنی آ۔ راجپوتاں دا پتر علی۔ اگوں کیہڑا لگ گیا منڈا؟ اوہ دیکھ ڈکن دیاں ٹرائیاں کر گیا منڈا۔ ایہہ کہندے بھولے گجر دا حمزہ، حمزہ گجر۔ عدیل، میں کہیا پوری دھن دھن۔ نمبر ہو گیا حمزہ دا جی۔ میں کہنا جہاں جٹ ہن وڈا ریفری بن گیا بھائی۔ اصل چ نا روز میچ کرا کرا کے بھولا گجر بندے the experience ودھدا۔ اس کر کے جہاں جٹ ہن 24 گھنٹے میچاں چ ای رہندا۔ ہن ماشاءاللہ اک اک چیز جیہڑی انٹرنیشنل ریفریاں والی ہو گئی اے جی۔ آہ آ گیا بلو جی، ایہہ سرور بھوری دا بھرا وا صابر۔ ماریا ٹچ سیم نوں تے نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ریڈر دا۔ کبڈی رانے ولید دی، کبڈی راجپوت کبڈی کلب دے رانے ولید دی، 485 دے پٹھے دی۔ ناں منڈے دا رانا ولید، اگے استاد بھولا گجر، 203 دے چار چیتے کھڑے۔ ارسلان لالی، 483 پکے کھوہ والا ارسلان لالی اک کنی تے استاد بھولے گجر دے چار چیتے۔ نمبر کبڈی رانے ولید دی، اگوں استاد بھولے گجر دا چیتا لگا۔ 30 سکنٹاں دا سماں پر نمبر جاپھی دا۔ زاہد جٹ دی وسل دسدی پر نمبر جاپھی دا۔ کبڈی سفیان دی، کبڈی سفیان دی، اگے چار جاپھی، 485 the club کھڑا، استاد خورشید the club. اگے ابرار دوجی، ابرار دوجی، پر سفیان کہندا don't touch me. Number reader the, number reader دا۔ کبڈی علی دی، کبڈی علی دی، اگوں ارسلان لالی 483۔ آ پکے کھوہ والا لالی تے اودھروں راجپوتاں دا منڈا علی ویریا ساجد۔ منڈا کہندے دھن دھن کراؤندا پیا۔ 30 سکنٹ۔ زاہد جٹ، منڈا جاپھی وڈا وا، ایہہ رانے گلزار دا منڈا وا، پکے کھوہ دا ارسلان لالی۔ ایہہ کدھر نوں لے گیا؟ کدھر دا نمبر؟ ریفری لیٹ ہو گیا لگدا۔ نمبر ریڈر دا، نمبر رانے خورشید دے پٹھے دا، نمبر رانے علی دا۔ لے گیا وی علی۔ علی، تیرے واسطے اک سٹنگ پکی ہو گئی بھائی۔ آ گیا فیر میاں ابوبکر۔ آ کہندے سرور بھوری دا بھرا۔ آدم مجھا جٹ آیا اج؟ نہیں آیا۔ بھائی وسیم، غلام رضا قصائی، آہ منڈا وی کہندے کمال کوڈی پاؤندا پیا۔ جاپھی وی اگوں چھیبی جٹ ویریا، بلے بلے کرا گیا منڈا۔ نمبر ہو گیا صابر دا، نمبر ہو گیا صابر دا۔ آ گیا رانا ولید، رانے ولید دی پے گئی ریڈ۔ اگے چار جاپھی۔ رانا نعیم، میچ تگڑا ای، تینوں میں دس دواں۔ رانا برار بھاریا۔ آہ منڈا وی کہندے پورا بئی پرفارمنس کر رہیا اج کل میداناں چ دھن دھن والی۔ اگے چار جاپھی، اوہ نکلیا منڈا، اوہ فاطی جٹ ویریا۔ ایہہ چھوٹا اک آ، منڈے دے سٹ بہت بری لگی، اللہ پاک تندرستی دوے۔ رانے ولید دے لگی آ، اللہ پاک تندرستی دوے۔ گراؤنڈ والے نوں درود پڑھ کے پھوک ای مار دیو، دوجے منڈے دا سر پاٹ گیا۔ خدا دیو بندیو۔ کاشی کنگ، دعا کر دے منڈے واسطے یار۔ اللہ پاک تندرستی دوے۔ ایہہ رانے حمزہ دا بھرا رانا ولید پکے کھوہ والا، ایہدے سٹ لگی آ۔ پہلی بھولے گجر دا منڈا چھانگا، اوہدا سر تے سٹ لگی۔ آہ نکے بچے دل دے ڈاکٹر آ، کدھر منہ چکی جاندے آ یار؟ اوئے آ جاؤ ایدھر اوئے، آ چھوٹے ایدھر آ جاؤ۔ رہے آ۔ بہت بہت شکریہ۔ رانا غفران یار، سٹیج تے پانی سینڈ کریو پلیز۔ شالی AK-47، Rana دانیال جی، ویلکم کہندے آں، بہت بہت شکریہ تہاڈی آمد دا۔ رانا ارسلان بھانی دا بھرا وی آ گیا۔ مانی، آئی لو you. اوداں ای دس داں گے جی۔ پوائنٹاں دا فرق ای ایداں ہوندا جیویں سیداں دا تے مصلیاں دا ہوندا۔ اس کر کے میں کہندا رلدے ملدے دس دیواں۔ تے ٹھیک آ، کوئی نہیں بائی، اونے ای دس داں گے۔ اور انشاءاللہ 520 چک دے وچ 22 تریک نوں استاد سلیم سیمی 207 والا اور میرا ویر اسد گل اور ایہناں دے نال نال ساڈے گولڈ پروموٹر میاں مصطفیٰ شہریا سعودیہ والے، استاد الیاس جم والے، استاد شاہد جم والے بہت ودھیا کپ ترتیب دے رہے آ 22 تریک نوں۔ ہاں، سارے پریمیاں نے آؤنا تے انشاءاللہ میں وی کوشش کراں گا، شاید میں وی اپنا۔ آ گیا منڈا، کہندے سفیان چیتا، استاد بھولے گجر 203 والے دا پٹھا۔ اگے استاد خورشید دے چار ہیرے، اک کنی تے رانا برار، دوئی کنی تے چھیبی جٹ۔ 12 نکلیا باہر، دوجی نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں۔ ایدھر آ بھولے دا منڈا تے کئیاں کول نہیں پھڑیدا بائی، بڑیاں میلیاں چ بیسٹ ہویا۔ نمبر سفیان چیتے دا۔ آ گیا رانا علی پنڈ منڈے دا 485۔ اگوں نکلیا رضا قصائی دا یار، نکلیا رانا عمر۔ او رانا عرفان، رانا سپورٹس والیا، منڈا عمر نکلیا، پر نمبر علی دا، نمبر ہو گیا علی دے کھاتے۔ زندہ باد۔ آہ منڈا، آہ رانا سبحان آ نا جیہڑا چاچے جاوید راجپوت دا منڈا، ایہہ وی ہن بائی پڑھیا لکھیا منڈا، کوڈی چ چنگی ریفری کرا لیندا۔ اوہ نکلیا اگوں، ڈکن دیاں ٹرائیاں، چھیبی جٹ، چھیبی جٹ تے ویریا نال منڈا کہندے صابر، صابر، سرور بھوری دا بھرا، نمبر چھیبی جٹ دا۔ اچھا، چھوٹا جیہا ای منڈا یار، ہر میلے چ نا عدنان جٹ 543 نہال چک والے دے میلے چ وی 13 جپھے لا کے چھیبی بیسٹ ہویا سی۔ آ گیا کہندے منڈا بلے بلے کراؤندا، حمزہ گجر نکلیا باہر، نمبر ہو گیا ریڈر دا۔ ماریو تاڑی منڈے واسطے یار، چھوٹی جیہی عمر چ کمال کر گیا۔ ذیشان علی، دھن دھن ای کرا گیا منڈا۔ آ گیا سفیان چیتا، بھولے گجر دا پٹھا۔ 203۔ جگیا جا، چل جا جگیا۔ آہ جیہڑا منڈا میرے آؤن توں پہلے کمنٹری کر رہیا سی، نکا جیہا اپنے پنڈ دا، اوہ کیہڑا سی؟ رانے جاوید دا منڈا، بہت سوہنا بولدا ماشاءاللہ۔ ایہہ نکا، اوہ ہن پوائنٹ لکھ رہیا میرا یار۔ آ گیا منڈا رانا علی۔ ایہہ رانے خورشید دا پٹھا، اگے بھولے گجر دے چار ہیرے، کیہڑا ڈکے گا؟ آہ نکلیا چھانگا، آہ چھانگا نکلیا، بھولے گجر 203 والے دا پٹھا۔ میاں ابوبکر منڈا تے آہ وی بمب کردا۔ اج رانا منیب اللہ کتھے آ عرفان؟ اچھا، مگر آئے گا انشاءاللہ۔ اج عدیل انصاری نوں کی مسئلہ، کیوں نہیں کھیڈ رہیا؟ بھولے گجر دا پٹھا۔ آ گیا منڈا۔ چل وی ببر شیرا، پا کبڈی۔ آ وا۔ آہ منڈا کہندے سرور بھوری دا چھوٹا بھرا صابر۔ چل وی صابر، پا کبڈی۔ اگے چار جاپھی، اک کنی تے بھارا، دوئی کنی تے چھیبی۔ نکلیا باہر جٹ، جٹ ویریا ساجد، ویکھ منڈا بالے کڈھدا، وڈا جاپھی بن گیا بئی آہ منڈا۔ آہ منڈا ہر میلے چ دھن دھن ای کراؤندا، بیسٹ ہوئی جاندا، بیسٹ ہوئی جاندا۔ نمبر کہندے چھیبی جٹ دا۔ رانا نعیم، دیکھ لے منڈے دی گل۔ اپنا استاد وقاص کتھے؟ کاش نہیں آیا؟ رانا وقاص آیا؟ رانا وقاص 85 والا۔ رانا وقاص، آئی مس you یار، توں تے بہت دور بیٹھا، ایتھے آ جا۔ کبڈی چھانی دی، اگے لگ گیا ارسلان لالی 483، پکے کھوہ والا ارسلان لالی۔ ایس ٹائم کھیڈدا پیا 203 ولوں ارسلان لالی، زاہد جٹ دی وسل دا۔ شری نمبر ارسلان لالی دا، نمبر ارسلان لالی دا۔ کبڈی سفیان، کبڈی سفیان دی، کبڈی سفیان چیتے دی۔ اگے کھڑا 485 دا کلب، راجپوت کبڈی کلب، استاد خورشید دا پٹھا، پر نمبر سفیان چیتے دا۔ نمبر سفیان چیتے دے کھاتے۔ آہ منڈا وی آ گیا صائم، آہ منڈا جی، اوہ رانا عمر سپاں والا تے اگوں نکلیا منڈا ڈکن دیاں ٹرائیاں۔ آہ کہندے غلام رضا قصائی تیرا یار لگ گیا ای۔ بھولا گجر، آہ منڈا وی کہندے بنے گا۔ آہ ای عمر، آہ ای عمر۔ نمبر ہو گیا عمر سپاں والے دا، نمبر ہو گیا عمر سپاں والے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے اوہ آ گیا فادی جٹ۔ آہ AK-47 جی آ فادی، فادی کمال کر گیا جٹ۔ منڈا آہ وی انشاءاللہ بنے گا، میں تینوں دس۔ نہ بنیا تے منڈے نوں سوٹے نال بھولے نے بناؤنا ای۔ لو جی، ایہدے نال ای 203 بھولا گجر جت گیا۔ تاڑیاں مار دیو ذرا اک واری زوردار۔ اوکے۔ بولو شاہ جی۔ رانا طیب سپاں والا کہندے بحرین۔ کہندے پوائنٹ جنے ہوئے آ اونے دسنے۔ 20 پوائنٹ 485 دے، 36 پوائنٹ استاد بھولے گجر 203 والے دے۔ بہت شکریہ جی۔ تھلے بہہ جاؤ پتر، تھلے بہہ جاؤ۔ استاد وقاص کتھے آ راجپوت؟ 485 والا بھائی وقاص، ویلکم، آ جاؤ ایتھے، آ جاؤ ساڈے کول۔ اس توں بعد اگلا کبڈی ٹورنامنٹ رانا خاور کبڈی کلب تے بامقابلہ کاکا کبڈی کلب 446۔ کاکے آل کبڈی کلب 446 تے رانا خاور کبڈی کلب، ایسے پنڈ دا کلب۔ I love you, زندہ باد۔ ایہہ دوویں ٹیماں اگے بینتی، برائے مہربانی گراؤنڈ چ آئیو۔ ساڈے نال اس ٹورنامنٹ دے مہمانِ معظم عزت مآب جناب استاد رانا مبین جی آئے نیں جی، بسم اللہ۔ ایہناں دے نال نال رانا خاور، رانا خاور تے 446 دوویں کلب گراؤنڈ چ آئے، برائے مہربانی۔ استاد بھگو گجر جی آئے نیں جی، بسم اللہ۔ 214 دا استاد بھگو گجر جی آئے نیں جی، بسم اللہ۔ استاد بھگو گجر، ویلکم۔ تے اس توں بعد رانا خاور کبڈی کلب تے 446 کبڈی کلب۔ ایہہ دوواں کلباں اگے بینتی، برائے مہربانی گراؤنڈ چ آئیو، ٹائم دا ناس نہیں کرنا۔ کاکا والا کبڈی کلب 446۔ ایہہ دوواں کلباں دے درمیان بہت تگڑی ٹکر ہوئے گی۔ استاد بھولے گجر دا کلب جت گیا۔ مبارکباد پیش کردے استاد بھولے گجر 203 والے نوں۔ اس توں بعد رانا خاور۔ رانا خاور کبڈی کلب، 446 کاکا کبڈی کلب۔ جلدی جلدی کٹ ختم کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ رانا خاور کبڈی کلب، کاکے والا کبڈی کلب 446، برائے مہربانی گراؤنڈ چ آئیو۔ رانا خاور کبڈی کلب تے استاد بھولے گجر 203 والیاں نوں مبارکباد پیش کردے اس میچ نوں ونر کرن لئی۔ تے زاہد جٹ، بہت اچھے ریفری، جی آیاں نوں جی، بسم اللہ۔ رانا خاور کبڈی کلب تے کاکے والا کبڈی کلب 446، ایہہ دوواں کلباں دا دوسرا سیمی فائنل میچ ہوئے گا۔ جی آیاں نوں جی، بسم اللہ۔ سید قمر شاہ۔ رانا خاور کبڈی کلب تے کاکے والا 446 کبڈی کلب۔ میرے نال ایسے ٹورنامنٹ دے مہمانِ معظم عزت مآب جناب رانا مبین دے واسطے سپیشل کہ سجنا تینوں ناں نئیں ہوندی، توں نئیں کردا تاں نئیں ہوندی، تینوں دل وچ تاں رکھیا، دل توں سوہنی تھاں نئیں ہوندی، تینوں دل وچ تاں رکھیا، دل توں سوہنی تھاں نئیں ہوندی۔ سچ پچھیں تے چپ دا مطلب ہور وی ہوندا، سچ پچھیں تے چپ دا مطلب ہور وی ہوندا، چپ ہر واری ہاں نئیں ہوندی۔ ایہہ سارے ٹورنامنٹ لائیو چل رہیا سپورٹس نوالو۔ ایہہ چوتھا ولیج سسٹم کبڈی ٹورنامنٹ۔ ایہہ سارا ہی کبڈی ٹورنامنٹ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ہو رہیا۔ استاد ببو گجر تے استاد بھولا گجر تے زاہد جٹ۔ رانا خاور کبڈی کلب تے کاکے والا کبڈی کلب 446۔ رانا خاور کبڈی کلب ایسے پنڈ دا کلب۔ رانا خاور کبڈی کلب تے کاکے والا 446 کبڈی کلب دوواں، کاکے وال کبڈی کلب 446، دوواں کلباں اگے بینتی، برائے مہربانی گراؤنڈ چ آئیو۔ کبڈی دے لوراں لئی، کبڈی دے لوراں لئی، کبڈی دے پریمیاں لئی، کبڈی دے عاشقاں لئی اک بہت ودھیا سدا لے کے آیا کہ ولیج سسٹم کبڈی ٹورنامنٹ اٹھ کلباں دے درمیان ہوئے گا 8 اکتوبر تے 9 اکتوبر اگلے مہینے استاد بگو گجر دے پنڈ 214، ایہدے پنڈ بہت تگڑا کبڈی ٹورنامنٹ ہو رہیا۔ سارے ویراں نوں سدا، ہمہ ہما کے پہنچو۔ اٹھ کلباں دے درمیان 8-9 اکتوبر تے سارا اک ٹورنامنٹ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ہوئے گا استاد بگو گجر دے پنڈ 214 چ۔ 8-9 اکتوبر نوں سارے کبڈی دے پلیئراں، پریمیاں، عاشقاں نوں سدا، ہمہ ہما کے پہنچو۔ اپنا بنا لو، فیر مڑ کے ہنیرا ہو جانا۔ اور کبڈی دے لوراں لئی، کبڈی دے پریمیاں لئی، کبڈی دے عاشقاں لئی اک بہت ہی وڈا سدا لے کے آئے آں کہ ہن عزت عام کبڈی دی، ہن چرچا عام کبڈی دا، وچ پنڈ دے آ کے عشق والے پئے پڑھن کلام کبڈی دا۔ کجھ چڑیاں فجرے چہک پئیاں، سن چرچا شام کبڈی دا۔ چودھری اشتیاق سندھو نوں چنگا لگدا اے بس اکو نام کبڈی دا۔ چودھری عدنان پرنس نوں چنگا لگدا اے بس اکو نام کبڈی دا۔ لو جی، کبڈی دے عاشقاں لئی اک برانڈ سدا، انشاءاللہ بابا حاجی ریاض میموریل کبڈی کپ 179 گ ب مونگی بنگلے دی دھرتی تے۔ انشاءاللہ وڈا ای میلہ، جیہدا پہلا انعام 1.5 لکھ روپیہ اور دوسرا انعام 1 لکھ روپیہ، انعام 50,000 روپیہ تے چوتھا انعام وی 50,000 روپیہ۔ ساڈے علاقے دا اک ایڈورٹائزر چینل پنجاب کبڈی ٹی وی آلے، سپورٹس نویں لاہور دے اونر، ایہہ رل کے میلہ کرا رہیا۔ میرا یاراں دا یار چودھری مہر عثمان اشرف اور چودھری اشتیاق سندھو، چودھری عدنان پرنس۔ انشاءاللہ نومبر دے وچ بہت ودھیا اپنے ویر بابے حاجی ریاض دیاں یاداں تازیاں کیتیاں جا رہیاں۔ بابا حاجی ریاض کہ مریاں نال نئیں مریا جاندا، سچ دکھ نئیں جریا جاندا۔ رب دی شے سی، رب نے لے لئی، رب دے نال نئیں لڑیا جاندا۔ مونگی بنگلے 179 دے وچ انشاءاللہ مہر عثمان اشرف، سپورٹس نواں لاہور، پنجاب کبڈی ٹی وی آلے اور چودھری اشتیاق سندھو اور چودھری عدنان پرنس، سارا پنڈ نال جوڑ کے اپنے ویراں دی یاد نوں تازہ کر رہے آں۔ سارے ویراں نوں سدا نومبر دے وچ انشاءاللہ، جلدی ڈیٹ اناؤنس کراں گے۔ سارے ویر آؤ۔ میں تہاڈا اپنا انٹرنیشنل اناؤنسر رانا افضل یاسر، میں وی آ رہیا، تسیں وی آؤنا۔ رونقاں ودھاؤنیاں۔ لو you, زندہ باد۔ اک بہت ودھیا سدا لے کے آئے چک نمبر 214 دے وچ۔ چک نمبر 214 دے وچ استاد بگو گجر 8 تے 9 اکتوبر 2025 نوں اٹھ کلب حصہ لے رہے آ اور ایہہ سارا ٹورنامنٹ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق کھیڈیا جائے گا۔ سارے ویراں نوں سدا، 214 تے ہم ہما کے اپڑو اور میلے دی رونق ودھاؤ۔ لو you, زندہ باد جی۔ لو جی، میرا یار غلام رضا قصائی تے اوہدا پھٹے چ گڈے کل ورگا یار کاشی اور رانا عرفان اپنی ساری سنگت واسطے اک سپیشل کہ توں بولیں تے لکھ دی گل اے، میں بولاں تے ککھ دی گل اے۔ سانوں تے یار سوہنے لگدے، آپو اپنی اکھ دی گل اے۔ زندہ باد جی، بہت شکریہ عرفان بھائی، بہت شکریہ کاشی جی، غلام رضا جی زندہ باد کنگ، آئی لو you. لو جی، ہن کوڈی نال جوڑیے۔ رانا خاور کبڈی کلب، ایسے پنڈ دا کلب تے کاکے والا کبڈی کلب۔ کاکے وال کبڈی کلب۔ کاکے والا تے ذرا زاہد جٹ نے اتھے کاکے آلا لکھتا۔ کہ جیہڑی ٹیم، کیونکہ رانا مجاہد کبڈی کلب اگے کوالیفائی کر گیا فائنل واسطے۔ اور ایہہ مقابلہ جیہڑا ہو رہیا 446 کاکیوال اور مقابلے واسطے رانا خاور کبڈی کلب چک نمبر 485، رانے جاوید فوجی دے ببر شیر رانا سبحان، رانا خاور اور شاہ زیب چھوٹا عبیداللہ، رانے عبدالحئی دا پتر، دھان ٹوکا، طلحہ، اکرم، بلال، زبیر، اے کے مشانی، اے کے 47، سردار مدثر ڈوگر جی اور رانا غفران۔ میچ تگڑا ہون لگا، سپاں والا چلا گیا نا باہر، اللہ دی سپرد بحرین چلا گیا۔ میرا سٹیٹس وی لگا۔ پنجاب کبڈی۔ آہ فلیکس تے سانوں ایداں ای لکھ کے دتا سی، چلو آپاں فیض پور کہہ دیندے آں۔ استاد صاحبی دا تے قصائی دا تے سارا پاکستان پتہ وا۔ کیوں جی بھانیاں دے عبدالرحمان، ایداں ای آ کہ نئیں؟ استاد صابی قصائی جی، تہاڈا سواگت کردے آں گراؤنڈ آمد تے، خوش آمدید۔ 440 فیض پور تے رانا خاور۔ 446 بامقابلہ رانا خاور کبڈی کلب، ایسے پنڈ the club اے، دوواں کلباں دے درمیان ٹکر ہوئے گی۔ ایہہ دوواں کلباں چوں جیہڑا کلب جتے گا، 203 استاد بھولے گجر دے کلب نال اوہدی ٹکر ہوئے گی۔ ڈاکٹر جی، ایہہ 22، 23؟ ٹھیک ہو گیا ڈاکٹر مستقیم جی۔ انشاءاللہ 483 پکے کھوہ 22، 23 ستمبر 2025 نوں انشاءاللہ میرا ویر فاندی روسی کھیڈے گا، کھیڈے گا جی۔ انشاءاللہ پوری دھن دھن ہوئے گی۔ سارے پریمیاں نوں سدا، جیہدے وچ اٹھ کلب حصہ لین گے۔ 65 کلوگرام وزن، سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ایہہ میلہ ہوئے گا۔ اور میرا یار سعودی والا رانا اللہ رکھا اور رانا مدثر، ایہناں دا خصوصی تعاون ہے اس میلے دے نال۔ ڈاکٹر رانا مستقیم صاحب اور میرا ویر عزت مآب جناب رانا فانی، پوریاں سنگتاں، رانا ارسلان جی، لو you. Doctor Rana مستقیم صاحب، بہت بہت شکریہ۔ 22، 23 ستمبر پکے کھوہ، رانے ارسلان لالی دے پنڈ، رانے ولید دے پنڈ، سارے ویر آؤ۔ میں وی آ رہیا انشاءاللہ، گلاں ہون گیاں وڈیاں۔ اٹھ کلب، سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق کھیڈیا جائے گا۔ اور ڈاکٹر رانا مستقیم صاحب، ایہناں ویراں ولوں 500 روپیہ کمنٹری باکس چ انعام آیا، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد۔ صابی قصائی، اک این منڈا سینڈ کریں پلیز، استاد صابی۔ ہاں بئی سانول۔ 446 تے بامقابلہ رانا خاور کبڈی کلب، اسے پنڈ the club اے۔ دوواں کلباں دے درمیان بہت تگڑی ٹکر ہو رہی آ۔ رانا خاور کبڈی کلب تے 446۔ اچھا یار، گراؤنڈے پانی پہنچاؤ جی۔ اوہ عدنان باٹھ، تیرے تے میں راضی آں۔ ایہہ وی جاہد جٹ دے تے ہن تجربے ای کافی ہو گئے آ، پر جاہد جٹ نوں دنیا تھکا دیندی آ۔ میں حساب لایا، اک اک میلے چ نا دوویں پاسے ریفرنگ کراؤندا، محنت بڑی کردا۔ سمندری کبڈی کمیٹی ادھی موڈھے تے ایہنے ای چکی کلے نے، باقی تے سارے نال ای آ۔ ساریاں دا بہت شکریہ۔ استاد سمی جی، بہت بہت شکریہ۔ لو جی، اودھر صابی قصائی 440 فیض پور اور وچ میدان دے کالی آئے گا، میرا ویر مہانا جٹ آئے گا، چھوٹا سپاں والا، نکو، سانول گھوڑا، ایہہ کلب دے ممبر آ۔ اوکے، اوکے، مانیا، ریڈی آ؟ ساڈے نال ایسے کبڈی ٹورنامنٹ دے مہمانِ معظم عزت مآب جناب رانا مبین، جی آیاں نوں جی بسم اللہ۔ ایہناں دے نال نال رانا خاور کبڈی کلب، ایسے پنڈ the club تے 446۔ ایہہ دوواں کلباں دے درمیان بہت تگڑی ٹکر ہو رہی آ۔ کبڈی شروع ہو گئی بھائی۔ کبڈی مدثر ڈوگر دی اگوں لگا، پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر۔ کبڈی پے گئی 446 دے کلب دی، اگے چار جاپھی۔ کبڈی نازش کھوکھر دی، اگوں زبیر ایکم، زبیر ایکم، زبیر ایکم، زبیر ایکم۔ رانے خاور دا چیتا زبیر ایکم۔ زاہد جٹ دی وسل دس رہی، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کبڈی طلحہ دی۔ کبڈی طلحہ دی اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں کہ کمال کر دیو بادشاہو، کمال کر دیو بادشاہو، کدے کسے تے مر دیو بادشاہو۔ یا میں کھلاری کمال دا ہاں، یا جان کے ہر دیو بادشاہو۔ اگوں لگا 446، اگوں 446 دا چیتا نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کبڈی 446 دے چیتے دی۔ اگے رانے خاور دے کلب چار چیتے، استاد رانے خاور دے ایسے پنڈ دے چار گبھرو، چار گبھرو کھڑے کہ پنڈے وچ کوڈیاں۔ نمبر صابی قصائی دا، نمبر قصائی دا۔ ایدھر آ جا موبائل والیا، توں میرے کول آ جا، آپاں لائیو چل رہے آں۔ ببر شیرا، آہ منڈا کہندے 485 ولوں منڈا پرفارمنس کر رہیا، 484 ولوں مدثر ڈوگر، مظہر ڈوگر دا بھرا، آرمی والے دا بھرا، اگوں نکلیا سانول گھوڑا۔ نمبر ہو گیا سردار مدثر ڈوگر دے کھاتے۔ بہت شکریہ۔ رانا ندیم وگڑیا نواب مسقط امان والا 485، اج 484۔ لو you کہندے نیں ویراں دے پیار دا، تھینکس۔ آہ منڈا مانا، مانے نوں لگا شانی AK-47، وڈا جاپھی۔ لے وی جیہڑا 84 نال پیار کردا، آہ جاپھی لئی تاڑی ماریو، اپنے پنڈ ولوں کھیڈدا منڈا۔ Very good. دیکھ تے سہی، منڈے نے بمب نئیں کڈھ تی رانا مبین۔ جتھے وی جاوے کہندے شانی AK-47 جپھے گیڑ ای جاندا۔ مارو تاڑی نمبر 84 دا۔ ویری گڈ پترا۔ کبڈی طلحہ دی اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں، اگے 446 دا کلب کھڑا۔ کبڈی طلحہ دی، رانے خاور دے پے گئی چیتے دی ریڈ۔ اگے چار جاپھی، 446 سانول جنگی گھوڑا، جنگی گھوڑا، گھوڑا تے طلحہ۔ اوئے ہائے ہائے، ویکھ منڈا بالے ماردا عبیداللہ راجپوت والے سٹائل۔ ایدھر طلحہ وی ویرو ویرو، پر نمبر سانول گھوڑے دا، نمبر سانول گھوڑے دا آ گیا۔ نازش علی کھوکھر، صابی قصائی دا پٹھا، 440، فیض پور والے کلب دا منڈا۔ اگے اک کنی تے رانا زبیر، اوہدے رانا زبیر ایکم، اگے دوئی کنی تے شانی AK-47 نکلیا زبیر۔ نمبر نازش کھوکھر دا، نمبر واصف کھوکھر دے بھرا دا۔ آ گیا مدثر، آ گیا ڈوگراں دا منڈا میدان دے وچ۔ کمال، جھوٹا سپاں والا نکلیا باہر۔ نمبر ڈوگر دا۔ نمبر ڈوگر دا۔ کبڈی پے گئی 446 دے چیتے دی۔ کبڈی صابی قصائی دے پٹھے دی۔ اگے چار جاپھی، اگے استاد رانا خاور ایسے پنڈ دا کلب کھڑا۔ ملہ، اگوں لگ گیا ملہ، شاہ زیب ملہ، شاہ زیب ملہ، پر نمبر ریڈر۔ قصائی دا ایہہ استاد، وڈا استاد اے یارا، صابی قصائی نا، ایہنے بہت تگڑی کوڈی کھیڈی آ۔ لو جی، اپنے پنڈ دا کپتان رانے سلیم دا پتر رانا خاور، خاور اگوں نکلیا سانول گھوڑا، خاور لے گیا کھچ کے، لے گیا زور، دھکے، کھچاں، ہائے، او پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا سری کھڑپے دی۔ نمبر سانول گھوڑے دا آ گیا۔ عبدالرحمن مانا، چل وی مانیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے اک کنی تے رانا زبیر ایکم، دوئی کنی توں شانی AK-47، شانی AK-47۔ Number مانے دا، نمبر مانے دا۔ آیا مظہر ڈوگر دا نکا بھرا سردار مدثر ڈوگر، 43 والے دی پے گئی ریڈ۔ ایہہ منڈا کھیڈدا اپنے پنڈ 84 ولوں۔ عدنان باٹھ ریفری۔ اگے چار، چار اک کنی تے سپاں والا، اوہ کہندے نال واصف، نال کہندے سانول گھوڑا، چھوٹا سپاں والا۔ اوہ دیکھ کمال کر گیا منڈا۔ نمبر ہو گیا مدثر ڈوگر دے کھاتے۔ کبڈی نازش کھوکھر دی۔ کبڈی نازش کھوکھر دی، اگے چار جاپھی، نازش کھوکھر دی ریڈ، 446 والا نازش کھوکھر دی ریڈ، اگے چار جاپھی، اک کنی تے شانی AK-47، شانی AK-47، استاد رانے خاور دا چیتا شانی AK-47۔ Number جاپھی دا، نمبر شانی AK-47 دا زاہد جٹ دی وسل دس رہی۔ آ گیا منڈا اپنے پنڈ والا، کپتان رانا خاور، رانے سلیم دا لختے جگر۔ اگوں نکلیا منڈا، ڈکن دیاں ٹرائیاں، منڈا کہندا پرے لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں، ہندیاں دے لاگے اوہ لے گیا، کھچ کے لے گیا بالکل بُتیاں نیڑے۔ 30 سکنٹ بیت گئے، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ میں کہندا واصف، جی آ کالی گل تے جپھے ای چنگے لاؤندا یار۔ کالی گل بمب کڈھتی آ پترا۔ آہ منڈا آ گیا فیر نازش کھوکھر نوں، کون لگ گیا؟ رانا زبیر ایکم۔ او رانا زبیر ایکم 84 والیو، مارو منڈے دی تاڑی۔ آہی رانا زبیر ایکم نمبر دا کر گیا وادھا۔ ایہہ منڈا کہندے گوشت بہت چنگا پکا لیندا ای۔ جی آ زبیر ایکم۔ آ گیا ادھروں مدثر ڈوگر۔ کبڈی مدثر ڈوگر دی، اگے چار جاپھی۔ مدثر ڈوگر دی ریڈ، اگوں نکلیا چھپا والا، پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی پے گئی 446 دے چیتے دی کبڈی، سابی قصائی دے پٹھے دی۔ اگے چار جاپھی راجپوت، اگے رانا خاور کبڈی کلب کھڑا۔ اگوں ایکم، ایکم پر نمبر 446 دا، نمبر مانی دا۔ نمبر 440 دا، نمبر مانے دا۔ آ گیا منڈا فیر۔ آ کہندے اکرم سیلنگ سینٹر والے دا پتر آ گیا، بلال دا بھرا آ گیا طلحہ۔ رانا مبین جی، منڈے دی کوڈی ویکھنی آ۔ اوہ نکلیا کالی گل، ڈکن دیاں ٹرائیاں۔ ادھر طلحہ کہندا پرے پرے، don't touch me. منڈا دیکھ لے سپیڈر آ، مارو تاڑی 84 والیو۔ نمبر اکرم سیلنگ سینٹر والے دے پتر دا۔ رانا جاوید فوجی، کبڈی چنگی ہو گئی آ اج۔ میں کہنا فوجی صفدر، کوڈی چنگی ہو گئی آ۔ آہ منڈا کہندے نازش کھوکھر، شانی AK-47، منڈا کہندے کمال، کمال، کمال کر گیا نازش کھوکھر۔ آ گیا مدثر ڈوگر۔ کبڈی مدثر ڈوگر دی، اگے چار جاپھی۔ کبڈی مدثر ڈوگر دی، چار جاپھی۔ 30 سکنٹاں دا سماں، 30 سکنٹاں دا سماں۔ کہ کمال کر دیو بادشاہو، کدے کسے تے مر دیو بادشاہ، یا نہ کھلاڑی کمال دا ہے، جان کے ہار دیو بادشاہ۔ نمبر مدثر کھوکھر دا۔ نمبر مدثر دا۔ آ گیا سابی قصائی 440 دا کپتان۔ ادھر رانا احسان جی، رانے عثمان کونسلر مہمان خصوصی دا بھرا سٹیج تے آ جاوے۔ رانا احسان ویلکم ویر جی، آ جا ایتھے۔ اوہدے چھوٹے عبیداللہ راجپوت نوں ٹچ ماریا۔ نمبر استاد سابی قصائی 440 فیض پور والے دا، نمبر 440 دا۔ آ گیا منڈا فیر اکرم سیلنگ سینٹر والے دا شیر۔ آ منڈا طلحہ، چل وی طلحہ پا کبڈی۔ اوہ دیکھ کہ چھج تاریاں دا بھر کے لیاندا، آہندیاں سویر ہو گئی۔ چھج تاریاں دا بھر کے لیاندا، آہندیاں سویر ہو گئی۔ نمبر طلحہ دا۔ عدنان جٹ آیا 543 والا؟ نہیں آیا، اج مس کر رہیا۔ ادھر فوجی رانا محمد جاوید صاحب اپنی گراؤنڈ آمد تے 500 روپیہ انعام بھیجیا۔ رانے سبحان کبڈی کپتان دے والد محترم فوجی رانا جاوید 484 والے، بہت شکریہ۔ اور رانا زبیر ایکم، اور رانا زبیر ایکم لگ گیا، جیہڑا تاڑی نہ مارے اوہنوں 84 نال پیار ہی نہیں۔ ویکھاں بمب کڈھی آؤندا نا۔ آہی رانا زبیر 484 والا جیہنوں ایکم کہندے آ، فیر لا گیا پنجواں جپھا جی۔ او رانا زبیر ایکم، میں کہنا رانے خاور دے تھوڑی جیہی کھچ لگی آ، اس دے باوجود وی منڈا کوڈی کھیلدا۔ لیکن رانے سبحان وائس کپتان نے کہیا، استاد جی تسیں ریسٹ ہی کر لو، تہانوں ڈاکٹر نے ریسٹ دسی۔ ادھر مدثر کمال کر گیا۔ ایہدے نال ہی ابیر، ابیر ادھر سبحان دی سنی بھائی، کی پوائنٹ آ، شیئر کریو پلیز۔ جا بکر تے ویر علی ٹرافیاں چک لیاؤ یار۔ لو جی، 440 فیض پور سابی قصائی دے 11 پوائنٹ تے 484 دے 14۔ تاڑیاں مار دیو اپنے پنڈ لئی۔ Very good, 11-14۔ Sufyan چیتا، جتھے وی میری آواز سندا، رانا مجاہد کبڈی کلب والا استاد بھولے گجر نوں ملے۔ مانیا پانی نہ پیوے جیہڑا پلیئر، رانے جاوید فوجی نے کہیا اوہنوں سٹنگ دے دیو، میں آپے ای پیسے دے دیاں گا۔ دانا کنڈا اج کتھے آ، نظر نہیں آ رہیا۔ 543 تے اوہنے جپھیاں دے پیکج لا تے سی، جیہڑا آوے نپی جاندا سی، اج نہیں مینوں نظر آیا۔ ایہہ 65 کلو دا میلہ لگدا، اوہدا 2 کلو وزن ودھ آ شاید۔ آہ منڈا نازش کھوکھر 440 والا، چل وی واصف کھوکھر دا بھرا۔ اگے اک کنی تے رانا زبیر ایکم 484 والا، اوہ نال کہندے منڈا شاہ زیب چھوٹا عبیداللہ ایکم۔ آہ منڈا وڈا جاپھی، پر نازش کھوکھر کمال کر گیا۔ ہائے ہائے، رانا خاور کہندا ماڑا جیہا دھکا مارنا سی۔ آہ منڈا وی میداناں چوں کافی دیر آؤٹ رہیا، لیکن دوبارہ جدوں وی میدان چ آیا، پرفارمنس منڈے دی پرانی آ۔ ایہنوں کہندے مدثر ڈوگر 143 والا۔ کبڈی مدثر ڈوگر دی۔ اگے چار جاپھی، 30 سیکنڈاں دا سماں۔ ڈبل ٹچ۔ زاہد جٹ دی وسل دسدی، نمبر ریڈر دا، نمبر مدثر ڈوگر دا۔ کبڈی پے گئی 446 دے چیتے، کبڈی 440 دے چیتے دی۔ اگے چار جاپھی، 30 سیکنڈاں دا سماں۔ ڈبل ٹچ۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا، نمبر ساڈی اک سائیڈ آ۔ کبڈی طلحہ دی، کبڈی طلحہ استاد رانا خاور دے کلب دے چیتے دی پے گئی ریڈ۔ ناں منڈے دا طلحہ، استاد منڈے دا رانا خاور، اگوں چھوٹا سپاں والا۔ پر خاور کہندا، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے مجھے؟ جتنا نمبر رانے خاور دے کلب دے کھاتے، نمبر رانے خاور دا۔ اگے ریڈ پے گئی 440 والے دے چیتے دی۔ اگوں عثمان AK-47، AK-47 چھانی، چھانی AK-47، number چھانی AK-47 the, number Khawar دے کلب دے کھاتے۔ ادھر استاد عدنان جٹ 543 نہال کبڈی کلب دا کپتان وی آ گیا۔ استاد جی عدنان جٹ جی، ویلکم جی آیاں نوں جی، بسم اللہ۔ لیٹ ای آئے آ استاد عدنان جٹ جی، بہت شکریہ۔ اگلے مہینے انشاءاللہ 543 تے اسیں اک فلڈ لائٹ میلہ کرا رہے آں، بہت ودھیا کپ ہوئے گا انشاءاللہ۔ استاد عدنان جٹ دی چھتر چھاویں۔ نمبر مدثر ڈوگر دا، واصف نوں ماریا ٹچ، نمبر مدثر دا۔ آ گیا نازش کھوکھر، چل وی نازش پا کبڈی، چھانی AK-47۔ بلے بلے بلے، میں کہندا پوری دھن تاں نہیں کرا تی، ادھر کپ دیکھ کے طبیعت خوش ہو گئی۔ مارو 84 لئی تاڑی، ہوئے نیں کپ جی۔ آہ نمبر کہندے رانے زبیر ایکم دا، نمبر ایکم دا۔ عدنان جٹ کہندا زبیر لئی اک سٹنگ پکی ہو گئی آ۔ 543 والے کپتان ولوں تیری اک ہور سٹنگ پکی ہو گئی۔ آ گیا طلحہ۔ کبڈی طلحہ دی۔ اگے چار جاپھی، 30 سیکنڈاں دا سماں، 30 سیکنڈاں دا سماں۔ وچوں نکلیا 446 دا چیتا۔ اگوں طلحہ، طلحہ، طلحہ کہندا don't touch me, number Talha دا۔ استاد عدنان جٹ 543 والیاں نوں جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم باد پیش کردے آں۔ کبڈی سابی کسائی دی، اگوں لگ گیا چھانی AK-47، چھانی AK-47 نمبر، چھانی AK-47 دا، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ ادھر طلحہ دا ویر 484 والا علی اپنی گراؤنڈ آمد تے 1000 روپیہ بھیجیا۔ علی، تیرے واسطے ای کہنا کہ 13 دونا 26 آ تے 26 رہن دے۔ ساڈی علی یار نال لگی آ تے لگی رہن دے۔ طلحہ جی، تیرے ویر ولوں 1000 روپیہ علی ویر ولوں پڑیا، بہت شکریہ، بڑی مہربانی۔ بلال، تیرے ویر ولوں محبتاں۔ ادھر منڈا کالی گل تے مدثر، نمبر ڈوگر دا، مارو تاڑی نمبر 84 دا۔ مارو تاڑی، مانا جٹ۔ کبڈی مانے جٹ دی اگے چار جاپھی، اگے استاد رانے کھاور دا کلب، ڈبل ٹچ نمبر مانی دا۔ نمبر ریڈر دا۔ کبڈی طلحہ 46 دا کلب کھرا۔ کبڈی طلحہ دی، کبڈی طلحہ دی کہ لڈو ونڈ دیاں کچہریاں واں۔ جے پہلی پیشی تے یار چھٹ جے، نمبر طلحہ دا، نمبر طلحہ دا۔ کبڈی صابی قصائی دی۔ چل وی صابی قصائی، آ منڈا 440 دا کپتان۔ اگوں لگا اپنے پنڈ والا چھوٹا عبید اللہ راجپوت، رانا شاہ زیب۔ آ کہندے عبدالحئی راجپوت دا منڈا نکلیا باہر، اودھروں کپتان لے گیا کھچ کے، نمبر صابی قصائی دا۔ اودھر میرا ویر طلحہ، تیرے بھرا ولوں پیار آیا، سامے دے یار ولوں، علی ولوں 1000 روپیہ۔ بہت شکریہ علی، بہت بہت تھینکس، زندہ باد۔ اور میرا ویر وگڑیا نواب مسجد مان والا، 1000 روپیہ مان محبت دا، بہت شکریہ۔ اگوں لگ گیا جنگی گھوڑا، جنگی گھوڑا، نمبر جاپھی دا۔ زاہد جٹ دی وسل دبدی، نمبر سانول گھوڑے دا، نمبر گھوڑے دا۔ کبڈی نازش کھوکھر دی، کبڈی پے گئی کھوکھر دی۔ اگے چار چیتے، استاد رانے کھاور دے چار پٹھے۔ نازش کھوکھر دی ریڈ، سینٹر چوں نکلیا استاد رانے کھاور دا چیتا۔ نازش کھوکھر، نازش کھوکھر، نازش کھوکھر۔ 5 نمبر ریڈر دا، نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ کبڈی طلحہ دی۔ اسرار لاڈی، ایہنوں وی سمجھ عدنان جٹ دا ہی پنڈ آ، اوہی پرفارمنس دکھال دے۔ میں تینوں دساں گریوال لاڈی، اوداں ہی کم کرنا جیہڑا اوتھے کیتا۔ آ کہندے منڈا، اپنے پنڈ والا منڈا ویہریا، علی ولوں ہر گھولی تے 500۔ آ نمبر علی دے بھرا دا، طلحہ دا۔ پیسے علی جمع کری جائیں، میں تینوں دساں، اک کوڈی ہو گئی آ، گنی جائیں۔ 1000 روپیہ میرے واسطے وی علی ولوں انعام آیا۔ لاڈی، لاڈی، میں کہنا ببر شیرا کوڈی اوہی دکھاؤنی آ، نمبر مانے دا، نمبر ہو کرنا۔ آ گیا مدثر ڈوگر۔ استاد عدنان جٹ نے جیہڑے میلے کرائے آ نا، سواد بنتا، دنیا نے بڑی چس لئی۔ کبڈی مدثر ڈوگر دی، کبڈی ڈوگر دی۔ اگوں لگ گیا سپاں والا، سپاں والا کہ لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ مدثر زاہد جٹ دی وسل دسے گی کہ نمبر ریڈر دا، نمبر مدثر دا، نمبر ریڈر دا۔ کبڈی پے گئی جٹ دی، ناں منڈے دا مانا جٹ۔ اگوں لگ گیا چھانی AK-47، AK-47، چھانی AK-47، مانا جٹ، مانا جٹ تے چھانی AK-47، AK-47۔ 30 سیکنڈاں دا سماں۔ نمبر چھانی AK-47 دا، نمبر استاد رانے کھاور دے کلب دا۔ رانا احسان، رانے سمان کونسلر دا بھرا، بڑی مہربانی فرما کے سٹیج تے آ جائے۔ رانے سبحان نے میرے نال لڑ پینا ای، آ جا یار رانا احسان سٹیج تے، بڑی مہربانی آ۔ زندہ باد، بہت بہت شکریہ اپنے ویراں دے پیار دا۔ کبڈی طلحہ دی، کبڈی طلحہ دی۔ اگوں لگ گیا 446 دا چیتا۔ کبڈی سانول گھوڑا، سانول گھوڑا، نمبر طلحہ۔ کبڈی صابی قصائی دی، کبڈی صابی قصائی دی۔ اگے چار جاپھی، اگے رانے کھاور دا چیتا نکلیا۔ صابی قصائی، ریڈ صابی قصائی دی، ریڈ صابی قصائی دی۔ 30 سیکنڈاں دا سماں۔ استاد رانے خاور دا لگ گیا شاگرد مہران جٹ، عدنان جٹ دا شاگرد مہران جٹ، نمبر مہران جٹ دا۔ جی او جٹا، آہ 543 والے کم شروع کرتے دھانیا۔ استاد عدنان جٹ کم لاؤن لگ پئے آ منڈے ہولی ہولی۔ آہ لاڈی نوں وی سمجھا دے۔ آ گیا فیر منڈا میدان دے وچ۔ کبڈی استاد رانے خاور دے چیتے دی۔ اگے چار جاپھی 440 دا کلب کھرا۔ اگوں لگ گیا کبڈی بلال بالی دی، اگوں لگ گیا سانول گھورا، سانول گھورا تے بلال بالی۔ نمبر ریڈر دا واہد جٹ دی وسل دس دی کہ نمبر ریڈر دا۔ لو جی، ایہدے نال ہی میچ ختم۔ آ جاؤ نکیاں ٹیماں، آ جاؤ شوکا شاکر، آ جاؤ۔ لو جی، چک نمبر تے چک نمبر 484 رانا خاور کبڈی کلب، 29 پوائنٹ، مارو تاڑیاں، 84 جت گیا۔ لو بئی طلحہ دا بھرا علی، جیہڑے پیسے طلحہ دے بندے نیں، اوہدے اکو ہی جپھا ہویا 23 کوڈیاں تے اوہدے نام دے دیو جی۔ علی کول پہنچ جا، چنگا رہے گا، میں تینوں دساں۔ رانا احسان جی۔ لے بئی آہ کیہڑی ٹیم نکلی آ 34 کلو وزن والی؟ ماریو تاڑیاں اک واری۔ ایہناں دے ناں رکھ لیا کہ رکھنے آ صاحب؟ وچوں کئیاں دے ناں کہندے رکھنے آ۔ آہ کدھروں آ گئی فوج؟ اوئے احسان جٹ کتھوں آ گئے؟ ایہہ لگدا استاد عدنان جٹ 543 والے دے پٹھیاں وچوں مینوں پچھان آ رہی آ، ستاں اٹھاں دی۔ اچھا یار، تاڑی ماریو، اک وچ 1.5 سال دا وی دوڑیا پھردا ای۔ علی حیدر جی، اوہ روسی آ، نکا روسی آ عدنان جٹ دا۔ لے بئی 485، 484۔ استاد رانا خورشید مبارکاں۔ اچھا، اپنے کبڈی دا بہت ہی ودھیا سٹار کھلاڑی وزن دے میلیاں دا، علی دا بھرا، اکرم سیلنگ سینٹر والے دا ببر شیر طلحہ، اوہدے ولوں اپنے پنڈ دے کپتان نوں تے وائس کپتان نوں، خاور نوں تے سبحان نوں شرٹاں سپانسر کیتیاں جا رہیاں۔ تاڑی ماریو اک واری زوردار جی۔ آؤ جی، رانا خاور وی آ جاوے، رانا سبحان وی آ جاوے، رانے خاور فوجی دا پتر وی آ جائے، رانے سلیم دا پتر وی آ جائے۔ ویری گڈ، شروع کرا دیو جی۔ ماشاءاللہ، ایہہ رانا خورشید تے استاد عدنان جٹ، 543 نہال چک۔ احسان جٹ کتھے آ؟ مہران جٹ، اک منڈا نکا جیہا بھیجیں یار۔ کبڈی چھوٹے چیتے دی، اگے چار جاپھی، 30 سیکنڈاں دا سماں۔ اگوں ماری لگا پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی چھوٹے چیتے دی، اگوں لگ گیا سائم، سائم تے چھوٹا چیتا، چھوٹا چیتا تے سائم، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ نمبر جاپھی دا۔ کبڈی ابرار بھالو دی، کبڈی ابرار بھالو دی، اگے حسن، اگوں لگ گیا رانا ٹانگی، رانا ٹانگی تے حسن، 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 ابرار تے رانا ٹانگی، رانا ٹانگی تے ابرار۔ اوئے خدا دا ناں ای، کیہڑا رانا ڈینگی اوئے؟ ڈینگی تے مچھر ہوندا یار۔ ایہہ اپنا ٹونگی آ، ٹونگی۔ لو جی، سبحان کتھے آ؟ سبحان آئیں یار۔ رانا نعیم 485 والا ہن راضی آ۔ آہ سیم آ، آہ سیم لگا۔ لو جی، آہ شرٹ سپانسر کیتی جا رہی آ 484 دے کیپٹن نوں۔ آہ نکے نیانے تے پرے کر یار، تھلے بہہ جاؤ۔ رانا احسان، رانے سمان جنرل کونسلر دا بھرا، ایہہ شرٹ دے رہے آں آپاں اپنے پنڈ 484 دے کیپٹن۔ حاجی سپورٹس والیاں دی شرٹ رانا سبحان نال آ، طلحہ ویر ولوں سپانسر کیتی جا رہی آ۔ 484 دے کیپٹن رانا خاور سلیم جی، بہت بہت مبارکاں۔ اس توں بعد رانا احسان جی، اک آہ شرٹ آ، ایہہ میرے ویر رانا خاور فوجی، اوہدا پتر اس پنڈ دا وائس کپتان آ، رانا سبحان، کبڈی دا پڑھیا لکھیا منڈا۔ ایہہ طلحہ ویر ولوں، طلحہ اکرم ولوں سپانسر کیتی جا رہی آ۔ رانا احسان جی، بہت شکریہ۔ رانا جاوید فوجی جی، تہاڈے پتر دا مان سمان ہویا اور رانے خاور دا۔ کبڈی مانی دی، کبڈی رانے مانی دی۔ اگوں چار جاپھی دیاں، سکنٹاں دا سماں لگ گیا۔ رانا ڈھونگری، رانا ڈھونگری تے مانی، مانی تے رانا ڈھونگری، دوویں رانے۔ پر نمبر جاپھی دا، نمبر۔ ایہہ ڈھونگری نہیں آ، ٹنگی آ، ٹنگی۔ فائنل واسطے ٹیماں آ جاوے۔ فائنل واسطے ٹیماں آ جا بابا۔ فائنل دیاں ٹیماں، برائے مہربانی دوویں ٹیماں گراؤنڈ چ آئیے۔ فائنل دیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آئیے۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر ڈھولے دا، نمبر ڈھولے۔ او لک دوالے باہواں، اوکھیاں کردیاں راہواں۔ اچھا، اج جیہڑا تسیں میچ دیکھیا نا، آہ جیہڑا منڈا 470 ولوں کھیڈدا، اج ایہہ صابی قصائی ولوں اوپن کھیڈیا سانول گھوڑا، اور ایہہ 440 ولوں اوپن کھیڈیا، 470 ولوں منڈا ایہہ پکا کھیڈدا سانول گھوڑا۔ اس کر کے ڈاکٹر شہباز جی، ایہہ تہاڈے ببر شیر تے کوئی وی کمیٹی دا ممبر اعتراض نہ کرے۔ لو you G, love you. Sillar تے رانا سیم، سلر، سلر تے رانا سیم، سلر تے رانا سیم۔ نمبر رانے سیم دا، نمبر جاپھی دا۔ کبڈی ابرار بھالو دی، کبڈی ابرار۔ او کبڈی روسی دی، کبڈی روسی دی، روسی دی۔ کبڈی روسی دی۔ کبڈی ابرار بھارے دی، کبڈی ابرار بھارے دی۔ اگے 4 جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ ابرار بھارا اگے، پر نمبر ابرار بھارے دا، پر نمبر ریڈر دا، پر نمبر ریڈر دا۔ کبڈی چھامے دی، رانا چھاما، رانا چھاما، پر نمبر رانے چھامے دا۔ کبڈی سبحان بسرے دی، کبڈی بسرے دی، سبحان بسرے دی۔ اگے چار جاپھی۔ انو، رانا انو تے سبحان بسرا تے انو، انو تے بسرا۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ ڈھولا، کبڈی پے گئی ڈھولے دی۔ فائنل دیاں وڈیاں ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آئیو۔ فائنل دیاں وڈیاں ٹیماں، ٹائم the ناس نہیں کرنا۔ ڈھولا، ڈھولا، پر نمبر جاپھی دا، پر نمبر جاپھی دا۔ کبڈی سبحان بسرے دی۔ استاد بھولے دا شاگرد سبحان بسرا، اگوں لگ گیا ٹونگی دا بھرا۔ سبحان بسرا تے ٹونگی دا بھرا۔ سبحان کہندا، don't touch me، کیا کرتے ہو، مجھے جیتنا ہے۔ کبڈی لالے دی، اگوں بگا بلال بگا تے لالا بلال بگا تے لالا، پر نمبر لالے دا۔ فائنل دیاں وڈیاں ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آیو، فائنل دیاں۔ ندیم مقصد مان والا، رانا خاور بلا رہیا، برائے مہربانی گل سنیو۔ سلر حسن، حسن اگوں لگ گیا، حسن۔ ٹوکے دا حسن، ٹوکے دا حسن، پر نمبر جاپھی دا، نمبر حسن دا۔ کبڈی پے گئی چھامے دی۔ کبڈی چھامے دی، اگے چار جاپھی، 30 سکنٹاں دا سماں۔ او پٹھیاں پاؤن والا لگ گیا، پر نمبر چھامے دا، پر نمبر۔ 2.5 سالاں والے دی پے گئی ریڈ۔ فارم کالی، فارم کالی، فارم کالی۔ اوہ پوائنٹ والا لبھو یار۔ تسیں دل دے ڈاکٹر آ، باہر آئیو۔ ایہدے نال ہی میچ ختم۔ اور لالی ویر ٹورنامنٹ کروا رہے آ 22-23 ستمبر نوں پکے کھوہ۔ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق اٹھ کلب کھیڈن گے۔ رانا خاور کبڈی کلب پکا کھوہ اور علی راجہ کبڈی کلب 222، رانا مجاہد کبڈی کلب 203، راجپوت کبڈی کلب 485 اور ذوالفقار کبڈی کلب نویں سمندری تے یاراں دا یار کبڈی کلب 45، البرکت سلیم کبڈی کلب 207۔ بہت شکریہ۔ پانی سانوں پیا دینا سی اسیں۔ بھا جی، تسیں تھوڑا سائیڈ تے ہو جاؤ بھلوان جی۔ میرے نال وگڑیا نواب مسقط مان والا، ایہناں دا یار رانا انیس شیخوپورے والا اللہ نوں پیارا ہو گیا۔ اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ اور وگڑیا نواب مسقط مان والا اپنے ویر واسطے کہندا کہ مریاں نال نہیں مریا جاندا، سچ دکھ نہیں جریا جاندا۔ رب دی شے سی، رب نے لے لئی، رب دے نال نہیں لڑیا جاندا۔ رانے انیس نوں اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے، جنتاں چ گھر کرے۔ وگڑے نواب ولوں بھائی بہت اپنے ویر واسطے ڈھیر دعاواں، اللہ پاک جنتاں چ گھر عطا فرمائے رانا انیس جی۔ اور تہاڈے سارے متراں دا، لواحقین نوں اللہ پاک صبر دیوے۔ اور میرے ویر وگڑے نواب ولوں، مسقط مان والے ولوں تہاڈے ساریاں دے نال اس غم دے موقع تے شامل آں۔ لو you زندہ باد جی۔ کریے شروع جی کوڈی۔ بھائی زاہد جٹ مارو وسل یار، عدنان باٹھ۔ او چھوٹے۔ او نکے ٹیم باہر لے لیو۔ چٹ کپڑی، برائے مہربانی باہر ہوئیو۔ اور زین صدر ولوں 500 روپیہ جے شانی نوں، ایہہ سفیان نوں شانی جپھا لاوے تے۔ شانی، صدر ولوں پیسے آؤن گے تیرے لئی پتر 500۔ کبڈی مدثر ڈوگر دی، کبڈی ڈوگر دی۔ اذان ہو رہی ہے، اذان دے احترام چ مائیک بند۔ زین صدر ولوں 500 روپیہ فی جپھے دا۔ زندہ باد۔ لو جی، فائنل کل انشاءاللہ 478 دے وچ رانا طارق کبڈی کلب تے رانا مجاہد کبڈی کلب 203، استاد بھولے گجر دا تے رانے طارق دا کھلا میچ آ وڈا۔ کاشی کنگ، کل 4 وجے آؤنا ای، تینوں میں دس دیواں۔ 478 چ وڈا میلہ لگ رہیا، سارے آیو کل نوں۔ رانے طارق دا تے استاد بھولے گجر the final ٹاکرا وڈا۔ زین صدر کہندا شانی 47، اک واری گل سنیں میری پلیز۔ لو جی، ایدھر آہ منڈا کہندے آ 470 دا جیہڑا پکا کھیڈدا، سانول گھوڑا لگ گیا۔ ایہہ منڈا کہندے پالے کڈھ گیا جی۔ اوہ نمبر سانول گھوڑے دا، نمبر سانول گھوڑے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی مدثر۔ کبڈی مدثر ڈوگر دی، اگے چار جاپھی، اگے 203 دا کلب کھڑا ای، اگے 203 دا کلب، ناں منڈے دا مدثر ڈوگر، اک کنی تے ارسلان لالی، 483 پکے۔ دوئی کنی تے دل انصاری، وچوں نکلیا حمزہ گجر، حمزہ گجر، پر نمبر مدثر ڈوگر دا۔ نمبر مدثر ڈوگر دا۔ آہ منڈا بھولے گجر دا پٹھا، جیہدے رولے پئے آ پورے پنجاب چ کہ ایہنوں پھڑنا ایداں ای اوکھا جیویں توبہ توبہ کرنی۔ ایہہ آ سفیان چیتا، پنڈ منڈے دا 499، بھولے دا پٹھا۔ اگوں لگیا ای ڈاکٹر شہباز دے کلب دا منڈا، پر نمبر ہو گیا سفیان چیتے دا۔ آہ علی دا بھرا، آہ اکرم سیلنگ سینٹر والے دا منڈا۔ علی نے ایہنوں 1500 دتا اگے، 1000 مینوں وی دتا ایہدے بھرا نے۔ تے منڈا کہندے اج کل ایہہ رانے خاور دے کلب دا چیتا، رانے سبحان دا یار، لالی نوں ماریا ٹچ۔ نمبر طلحہ دا، نمبر ہو گیا طلحہ دے کھاتے۔ آ گیا فیر صابر، سرور دا بھرا۔ کبڈی صابر دی، اگے چار جاپھی، اگے استاد رانے خاور دا کلب کھڑا، اگے اک کنی تے رانا زبیر، ایکم، اگوں لگ گیا گھوڑا، اگوں گھوڑا، پر نمبر صابر دا، نمبر ریڈر دا۔ عدنان باٹھ دی وجی وسل کے نمبر رانا مجاہد کبڈی کلب، غلام رضا قصائی دا۔ ایہہ وی منڈا کہندے یار آ، ٹک ٹاکر آ صابر۔ آ گیا فیر او دل انصاری، دل انصاری، پر نمبر کہندے مدثر ڈوگر دا، نمبر مدثر ڈوگر دے کھاتے۔ اودھر رانا عرفان میرا ویر کنگ آیا۔ رانے منیب اللہ نوں اج بڑا مس کر رہے آں۔ آہ منڈا کہندے سفیان چیتا، سفیان چیتا۔ اگے اک کنی توں لگا چھوٹا عبید اللہ راجپوت، زیب لگ گیا شاہ زیب، پر نمبر سفیان چیتے دا۔ کوڈی ٹائم نال پوا لو، کالے رنگ دے پلیئر دسنوں ہٹدے جاندے آ۔ آ گیا منڈا فیر علی دا بھرا، اکرم دا پتر۔ آ گیا طلحہ 84۔ ناں منڈے دا طلحہ، کھیڈدا پیا رانے خاور دے کلب دے ول۔ اگے اک کنی تے رانا ارسلان لالی 483 پکے کھوہ والا، پر اگوں لگ گیا 203 والا کامی گجر۔ زاہد جٹ دی وسل دس رہی کہ نمبر ریڈر دا، نمبر طلحہ دا، نمبر طلحہ دا۔ بس، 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 کچھ نہ کہیں، ایہدے کدی سٹ دے، میں کہندا بابا دیر ہوئی آ سکی نوں۔ ہائے صدقے، جیہڑے استاداں دیاں گالاں کھاندے آ نا، جیہڑے دبکے کھاندے، اوہ سٹار بندے۔ نمبر صابر دا، اوہ اللہ دی قسم سٹار بندے۔ کبڈی مدثر ڈوگر دی۔ میں کہندا عدنان باٹھ، جیہڑے استاداں دیاں جھڑکاں کھاندے بندے آ نا سٹار۔ آ آیا ای منڈا مدثر ڈوگر۔ کبڈی مدثر ڈوگر دی، اگوں 203 والے استاد بھولے گجر دا لگ گیا چیتا۔ پر نمبر مدثر ڈوگر دا، اگوں کامی استاد بھولے دا کامی لگا، پر نمبر مدثر ڈوگر دا۔ سفیان، کبڈی سفیان چیتے دی۔ اگے رانے خاور دے چیتا کھڑا، نمبر سفیان دا، اگوں لگ گیا ایکم، رانا زبیر ایکم، رانا زبیر ایکم، رانے خاور دا کلب دا کھڑا ایکم، سفیان۔ مالے پیا کڈھدا، جیہنوں ہتھ پاوے زبیر اک وی نہیں اوہ چھڈدا۔ نمبر 29 سیکنڈاں تے حاصل کیتا سفیان چیتے نے۔ نمبر سفیان چیتے دا۔ آ گیا منڈا علی دا بھرا، آ اکرم سیلنگ سینٹر والے دا پتر۔ آہ وی منڈا نہیں اج قابو آیا۔ ایہہ طلحہ اج دوسری کوڈی پائی۔ رانا عمر، آ چھپالا، آ کتھے غلام رضا قصائی، کتھے آ؟ او غلام رضا قصائی، کالا شاہ، کالا پیپسی کلر منڈا۔ آ دیکھ لے، ایہہ رضا قصائی تیرا یار آ۔ رانا عمر ٹوکا، رانا عمر ٹوکا۔ نمبر جیو یاد جٹ، نمبر ٹوکے دا۔ لے بھولیا، ہن راضی آ عمر تے، ہن راضی آ بھولیا۔ آ گیا صابر۔ کبڈی صابر دی، اگے چار جاپھی، اگے رانے خاور دا کلب کھڑا، ایسے پنڈ دا کلب۔ کبڈی صابر دی، اگوں لگ گیا رانے خاور دا چیتا۔ 30 سیکنڈاں دا سماں، عدنان بال دی وسل دسے گی کہ نمبر صابر دا۔ اگوں لاڈی لگا پر نمبر صابر دا، نمبر صابر دا۔ کبڈی مدثر ڈوگر دی، کبڈی مدثر ڈوگر دی، اگے چار جاپھی، استاد بھولے گجر دا کلب کھڑا، اگے 203 دا کلب کھڑا۔ اک کنی تے ارسلان لالی، دوئی کنی تے عدیل، ارسلان لالی تے عدیل انصاری۔ دیکھ کیہڑا ٹچ کردا، 30 سیکنڈاں دا سماں۔ وچوں نکلیا استاد بھولے گجر دا شاگرد حمزہ، حمزہ، پر نمبر مدثر ڈوگر دا۔ جٹ دی وسل دس رہی، نمبر مدثر ڈوگر دا۔ آہ منڈے نوں کہندے پھڑن واسطے بڑیاں پلاننگاں بندیاں پئیاں۔ سفیان چیتا، بھولے گجر دا پٹھا، ایہہ رانے مجاہد کبڈی کلب ولوں منڈے نے کہندے اج دوسری کوڈی گیڑی آ۔ ایہنوں پھڑن واسطے زبیر ایکم پلاننگاں کر رہیا۔ ایہنوں پھڑن واسطے عبیداللہ، عبیداللہ راجپوت، چھوٹا شاہ زیب، پر سفیان چیتا کر گیا کمال، نمبر دا کیتا وادھا، نمبر سفیان دا۔ اگلی کبڈی فیر بلال دی۔ کبڈی بلال بالی دی، کبڈی استاد خاور دے چیتے دی، بلال بالی دی۔ اگے استاد بھولے گجر دا کلب، 203 دا کلب کھڑا، 203 والا کلب کھڑا۔ بلال بالی دی پے گئی ریڈ۔ اک کنی حمزہ گجر، حمزہ تے بلال بالو، استاد بھولے گجر دا شاگرد، 203 والے دا شاگرد حمزہ گجر، گجر دا نمبر جاپھی دا۔ جٹ دی وسل دس رہی کہ نمبر جاپھی دا، حمزہ گجر دا نمبر، حمزہ گجر دا۔ لو جی، ایہدے نال ہی ہاف ٹائم the سماں اور عدنان جٹ 543 والے نے جدوں دا خاور نال رل کے کلب بنا لیا نا، ہر جگہ تے فائنل چ پہنچ جاندے آ بئی۔ بہت یاری آ ایہناں بھراواں دی۔ لو جی، بہت ہی ٹف مقابلہ جاری آ۔ 484 تے 203 ٹیماں بالکل تگڑیاں۔ ملو سائیڈاں یار، سائیڈاں ملو۔ کالے رنگ دے پلیئر ہن وی اندازے نال اسیں کمنٹری کر رہے، دکھدے نہیں۔ ایہدے 5:40 تاں نہیں چج نال دکھدے۔ کیوں جی رانا جاوید، ایہہ کدوں نظر آؤندی آ؟ کبڈی صابر دی، کبڈی صابر دی، اگے چار جاپھی، اگے استاد رانے خاور دا کلب۔ ہون لگ گیا گھوڑا، اگوں گھوڑا لگ گیا صابر تے گھوڑا، گھوڑا تے صابر دا، نمبر صابر دا، نمبر صابر دا۔ کبڈی مدثر ڈوگر دی، کبڈی ڈوگر دی، اگے چار جاپھی، اگے 203 دا کلب کھڑا۔ استاد منڈے دا استاد بھولا گجر 203 والا۔ استاد بھولے گجر دے چار جاپھی، ناں منڈے دا مدثر ڈوگر۔ او استاد بھولے گجر دا نکلیا چیتا۔ حمزہ گجر، حمزہ گجر تے ڈوگر تے گجر، ڈوگر تے گجر، پر نمبر ڈوگر دا، مدثر ڈوگر the number. Mudassir ڈوگر دے کھاتے۔ لے وی آہ منڈے نوں کیہڑا ڈکے گا؟ بھولے گجر نے منڈا تیار کیتا، ایہنے وزن دے میلیاں چ سفیان چیتے نے ناں کڈھ چھڈیا۔ دھن دھن کرا چھڈی آ منڈے نے، بلے بلے کرا چھڈی آ۔ اوہ دیکھ ڈکن دیاں ٹرائیاں پوریاں، پوری بلے بلے۔ نمبر کہندے سفیان چیتے دا۔ نمبر سفیان چیتے دا۔ کبڈی طلحہ دی۔ اگے 4 جاپھی 30 سکنٹاں دا سماں۔ اک کنی تے ارسلان لالی 483 پکے کھوہ والا، دوئی کنی تے عدیل۔ عدیل تے کبڈی طلحہ دی، 30 سکنٹاں دا سماں لگ گیا۔ عدیل انصاری، عدیل انصاری استاد بھولے گجر دا شاگرد۔ ناں منڈے دا عدیل انصاری، نمبر استاد بھولے گجر دے کھاتے۔ جی، اور رانا مجاہد کبڈی کلب اج کمال کر گیا۔ عرفان، آ گیا کہندے رانا دانیال۔ کبڈی دانیال گجر دی۔ کبڈی دانیال گجر دی۔ اگے چار جاپھیو، لگ گیا گھوڑا، گھوڑا صابر تے دانیال گجر، گجر تے گھوڑا، گجر تے گھوڑا۔ 30 سکنٹاں دا سماں، زاہد جٹ دی وسل۔ کمیٹی دو اوپن کھلائے گی، باقی ہر ٹیم اک اوپن کھلائے گی۔ 1 نومبر 2025 485 دے وچ استاد رانا خورشید اعلان کراؤندا کہ وڈا ٹاکرا ہوئے گا اٹھاں کلباں دا 60 کلو ویٹ تے۔ جنہاں دیاں 60 کلو دیاں ٹیماں استاد رانے خورشید نال رابطہ کرن۔ بہت شکریہ۔ ہاں جی، ایہہ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ٹورنامنٹ ہوئے گا تے جنہاں نے ٹیماں دینیاں، اوہ رانے خورشید دے ویر استاد ریفری زاہد جٹ نال وی رابطہ کر سکدے آ۔ 60 کلو چ ہر ٹیم اک اوپن کھلائے گی، کمیٹی دو اوپن۔ 85 چ میلہ یکم نوں، اٹھ کلب، 60 کلو بھار زاہد جٹ نوں ملنا۔ لو جی، ایہدے نال ہی 15 پوائنٹ 484 دے تے 16 پوائنٹ رانا مجاہد کبڈی کلب۔ مارو تاڑیاں۔ لو جی، بھولا گجر جی، بہت بہت مبارکاں۔ آؤ تقریب تقسیم انعامات کریے۔ رانا احسان میرا ویر میرے نال سٹیج تے، رانا مبین صاحب تشریف فرما۔ آؤ یار سبحان، آؤ، ٹائم بچانا پلیز یار۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. جی اکبیر، بہت شکریہ جی، جزاک اللہ۔ آؤ جی، ہن آپاں تقریب تقسیم انعامات کریے اج دے ٹورنامنٹ دا۔ سب توں پہلے نا میری دلی خواہش اج پوری ہوئی آ۔ میلے دے وچ اچھی ریفرنگ کرن تے زاہد جٹ لئی تاڑیاں مارو بھائی۔ زاہد جٹ آوے، سمندری کبڈی کمیٹی دا ممبر۔ اج میری دلی خواہش پوری ہوئی آ۔ ایہنے بڑی محنت کیتی آ، ایہدے واسطے اج دا پہلا انعام پرائز دتا جا رہیا۔ زاہد جٹ آوے۔ پراں یار، آ ایدھر تے بھائی، کیمرہ ایدھر لگا یار، کیہڑے بنے لگے؟ بھائی زاہد جٹ، ایدھروں انعام لینا۔ بھائی احسان آیو پلیز۔ ایہہ جی ساڈی سمندری کمیٹی دا سمجھ لو سب توں محنتی بندہ، ایہدی وجہ توں سمندری کبڈی کمیٹی دے ادھے ممبراں دے سر بھار نہیں ہیگا، بہت محنت کردا۔ تاڑیاں ماریو زاہد جٹ، اچھا ریفری، 473۔ بہت بہت شکریہ جی۔ ابرار دوجی 485 رانے خورشید دے کلب دا آوے، زوردار تاڑیاں وچ۔ ابرار دوجی کپتان، ماریو تاڑی۔ ابرار، چینل ایدھر اپنی ماریو تاڑی۔ سپورٹس نویں لاہور والا مہر عثمان اشرف، ایہہ اپنا وڈا تاریخی کپ کروا رہیا مونگی بنگلے 179 چ۔ اوہ مینوں میسج کر لواں گے آپاں۔ سمی آوے، حسن آوے تے انور انو، تنے آؤن، تاڑیاں مارو۔ رانا اشر، میچ تگڑا ای، میں تینوں دساں۔ آؤ جی، سمی، انور، ویری گڈ ہے۔ آ وی رہندا، ماریو تاڑی، منڈیاں لئی تاڑی وی مار دیو۔ جشان آ جا، توں وی آ، جشان والی۔ لے وی آ ٹونگی نوں دے، ایہنے بڑے ٹونگے آ۔ مارو تاڑیاں۔ اچھا میرا ویر۔ مہر عثمان اشرف، سپورٹس نواں لاہور، پنجاب کبڈی ٹی وی دا اونر، اوہدے واسطے ایہہ کپ دتا جا رہیا۔ تاڑیاں ماریو ذرا زوردار۔ رانا احسان میرا ویر، رانے عثمان جنرل کونسلر دا بھرا۔ ایہہ جی بہت اچھی ایہہ کوریج کرن تے مہر عثمان اشرف نوں ایہہ مان سمان کیتا گیا۔ ٹورنامنٹ the best raider 484 ولوں سردار مدثر ڈوگر 43 والا، مارو تاڑی۔ آؤ جی، تاڑی مار کے چنگا رہے گا، میں تینوں دساں۔ زندہ باد۔ آؤ جی مدثر ڈوگر، آؤ پلیز جی۔ رانا آصف ساؤنڈ والا، اک میچ کلوز کر دے۔ زندہ باد۔ رانا مبین صاحب ساڈے مہمان خصوصی، ایہہ ٹرافی دے رہے۔ مدثر ڈوگر آ، مظہر ڈوگر دا بھرا۔ لو جی، رانا مجاہد کبڈی کلب، اج دے میلے the best raider استاد عمران بھولے گجر دا پٹھا سفیان چیتا، بولو تاڑیاں۔ سفیان چیتا ہووے، رانا مجاہد کبڈی کلب۔ رانا عرفان بھیج دے گراؤنڈ والا، کسائی نوں بھیجی آ ایہنوں۔ آ یار، سفیان چیتا کتھے آ؟ ایدھر آ یار، کیہڑا کلا پشاور دیکھ رہیا، اینوں کر۔ مارو تاڑی، مارو تاڑی، تاڑی مار، زندہ باد۔ اچھا بھائی، بیسٹ جاپھی شانی AK-47، مارو تاڑیاں زوردار۔ زبیر ایکم نے وی بمب کڈھی آ باہر والے۔ زبیر اپنے گھر دا بندہ۔ ایہہ تے گوشت ای بڑا ودھیا پکاؤندا۔ آؤ جی، شانی AK-47۔ Talha, تیری پرفارمنس بہت اچھی آ، لیکن ساڈے کول کپ پورے سورے آ، کھاتے چ لکھ لو۔ رانا زبیر، طلحہ۔ لو جی، ماریو تاڑیاں۔ رانا مبین، رانا احسان، رانے عثمان، جنرل کونسلر دا بھرا، رانے سبحان دے ویر، ایہناں ولوں ایہہ شانی AK-47۔ لو جی، تہاڈیاں زوردار تاڑیاں وچ 484 کپتان رانا خالد تے رانا زبیر ایکم دوویں آؤن، مارو تاڑیاں زوردار۔ طلحہ وی مارے، تاڑی مارو۔ طلحہ توں وی آ جا، تاڑی نہیں مارنی، پنڈ اپنا۔ Very good. آؤ جی، ایہہ طلحہ، ایہہ اکرم دا منڈا تے نال رانا زبیر ایکم، نال کپتان آ، نال رانا عثمان جنرل کونسلر، اوہناں دا ویر رانا احسان آ، رانا مبین صاحب آ، ایہہ رانے سبحان، ایہہ اوہناں دے متر آ۔ بہت بہت شکریہ۔ تاڑی وی مار دو، اپنا پنڈ آ، مار دے تاڑی۔ لو جی، ہن ونر چیمپئن رانا مجاہد کبڈی کلب 203، استاد عمران بھولا گجر، مارو تاڑیاں زوردار، 203 دا کپتان۔ آؤ جی پلیز۔ آ گیا جی غلام رضا کسائی، تاڑیاں مارو یار اک واری۔ بہت بہت دھن واد جی، زندہ باد صابر۔ غلام رضا کسائی تے نال یار کاشی وی آیا۔ ایہہ رانا مجاہد کبڈی club winner champion, very good. جی او وقاص، وقاص تیری پرفارمنس اچھی رہی آ، تاں تینوں اسیں کپ پھڑایا۔ بس جی۔ لو you جی۔ ایہدے نال ای بئی اجازتاں سوہنے۔